بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ پنجابی چرخہ دی ٹیم ولوں تمام دوستاں دی خدمت دے وچ پیار بھرا سلام اور تہاڈا شکریہ کہ تسیں ساڈے چینل تے آ کے ساڈی ویڈیو نوں ٹیون کیتا۔ دوستو، ایس وقت تسیں ملاحظہ فرما رہے ہو اپنی سکرین تے اک بکرا، جیہدے جسم اتے رب تعالیٰ دا سوہنا ناں اللہ لکھیا ہویا تسیں اپنی اکھاں نال دیکھ سکدے ہو۔ اگر تسیں ایہہ بکرا دیکھنا چاہو تے دربار پیر مٹھا قصبہ درمان دے وچ ایہہ بکرا موجود ہے۔ تسیں آ کے کسے وقت وی اس بکرے نوں دیکھ سکدے ہو۔ رب تعالیٰ اپنے بندیاں نوں مختلف وقتاں دے وچ اپنیاں نشانیاں جیہڑیاں نیں اوہ دکھاندے رہندے نیں، جنہاں وچوں اک نشانی جیہڑی اسیں ویڈیو دی شکل وچ ایسا ہینڈ پمپ جیہڑا کہ 10 سال توں خود بخود پانی دے رہیا، نہ اوہدے نال کوئی موٹر لگی ہے اور نہ اوہدے نال کوئی ہینڈل لگا ہے، تے اوہ وی اسیں اپنی چینل تے لوڈ کیتی۔ تے دوستو، اگر ویڈیو پسند آئے تے ساڈے چینل نوں ضرور سبسکرائب کریو، لائک کریو تے دوستاں نال شیئر کریو۔ تے اسیں انشاءاللہ ملاں گے جلد ہی اک خوبصورت ویڈیو دے نال۔ تے اس وقت لئی اسیں اجازت چاہواں گے۔ تے بہت شکریہ، اللہ حافظ، السلام علیکم۔